سارے مرحومین دے گناہ معاف فرما بھائی حسن دے خاندان دے جتنے مرحومین اس دنیا تو تر گئے درجات بلند فرما جزائر شہید مالک درجات بلند فرما پارا چنار دے شہداء دے درجات بلند فرما غزہ فلسطین دے شہداء دے درجات بلند فرما اسیرن رہائی عطا فرما مریضن شفا عطا فرما جو مقروضن قرضدارن مالک غیب تو قرض ادا فرما جو لوگ بیٹیاں واسطے پریشان ہیں نیک نصیب بنا ہر شریف دی عزت محفوظ فرما سارے پردے علی وارث امام زمن دا جل ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد دعا دی قبولیت مجلس ادا دی قبولیت واسطے باواز بلند صلوات آغاز مجلس درود پاک و تسبیح جنچ وحدہ لا شریک اللہ شریک ہوندہ سلوات اتنی بلند پڑھو کہ اللہ میرے توڑے بانیان دے مرحومین دے گناہ معاف کر چھوڑے صلی اللہ محمد ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نورا قلوبنا بمصائب الحسین مظلوم ذات بلند صلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات سید العرب والعجم مکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین صلوات صاحب التاج والمعراج والبراق والعلم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى صلوات وعلى وزيره وخليفته وابن امه علي بن ابي طالب امير المؤمنين صلوات زينة المسجد والمنبر فات الوحد والبدر والهنين وبير العلم بالحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين صلوات وعلى السيدة الجليلة المخدومة جنہ مستی ہے آغاز مجلس سنگھ شاہ جی ابتدا ہوئے سیدہ دے دکھ پڑھائی کرو محمد دی دھی دے دکھ تو کربلا تے شام دا آغاز جن دے لکب پڑی مل تیری ہائے نکل گئی
میں کو حکمہ نہ کھس وین جناب سیدہ دے کرے کیڑا وین سناواں ادھی ای بابا تیرا کفن میلا نہیں ہویا میرے بوئے تے فوج آ گئی آئی امام حسین دا ذاکر مالک زبان چسر دے وے شام تک ذکر جاری رہن مار صاحب وین بطول دا ہکوئے اللہ تی قالت صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرن علی ذاکر احوال کئی وین کرنن وین اچ بطول بابن مخاطب کریں گاؤں ڈیرے تے مجلس زمیندار پنچایتی چہرے میرے سامنے موجود ایک لفظ ہوندہ ہے دل تے دستک آ جاوے زندگی دے رومن واسطے کافی میں بھی بیٹیاں رکھتا کئی دھیاں دے پیو بیٹھے ہو سو دھی دکھیوں ہے پیو تے بھراواں تو دکھ لکے بطول باب نال مخاطب کیوں ہیں 28 سفر 11 ہجری یتیم لائی مجلس پہ چل دیئے حالات اجازت نہیں دینے جو بندہ ہر روایت ورد کر کے پڑھے یکم ربی الاول آئی جدا بطول دے بابے دا جنان ترائے دہاڑے جنازہ گھارے چرے تعداد المادسی ذاکرم پڑی تڑا کرے آیا مرولے جنازہ پڑھن والے دی تعداد کوئی نہیں گڑ سکتا سنیت بھاویں سیاہ دو جہان دے سردار دا جنازہ بندے یاران پوچھ دیا یا علی بندے میرے پیو دا جنازہ پڑھن کیوں نہیں میں اشارہ کریں نا شیعہ عقیلوں نے جڑے سقیفے بیٹھے دسیس لوگ کدے گئے پتہ لگ گیا اس جو فدق تے قبضہ کر لے نے ساڑے بالاں تے تن کریں تڑے ذاکرہ قصہ جوڑے ہوئے کہ کریں دیا چند کھجیاں ترائے ربیع الاول آئی جدا دربار اچ گئی ہے تیرے مجمع دا 400 بندہ نہیں بندہ شادی لوگ کرسیاں تے آئے دھی نبی دی شوالنا بہلا ہوئے یار خدا راضی ہوئے اللہ تری حایت رحم کرے جی بہلا ہوئے بھائین عالم دین آدن سیدہ دے ڈوک سوالن محمد دی تھی چلو میں دنیا دا سہارا لائے کے تیرے جھولیاں لے تکی پیغام پچا لوں شادی سیدوں جتنے سید میری مجلس سے بیٹھے ہو میں دنیا دا سہارا لے لینا تڑا دل نہ دکھیں ہاتھ سے پیونن چھوٹے چھوٹے بچے بے موسم یتیم ہوئے اولاد بھائی بات یتیم ہوئے چھوٹی ہوئے ماں میں سہارا بڑھوے لیں اور مومن گرد و نوالے اور جنہاں دے مومن ہوئے انہاں بچیاں دے سہارے چاچے بڑھوے یار لباس بدل دے رہن سہن بدل دے فطرت نہیں بدل دی جہاں مومن ہوئے چاچے ہوئے انہاں بچیاں دے سہارے پیو دے لگ دے بڑھنے
اگر سمجھ آئی 400 جانن والا کرسیاں تے زہرا سوال لینا بھلا ہوئے 3 گھنٹے تے 40 منٹ بھلا ہوئے چپ کر کے کھڑی رہی وڈے پیو دی دھی آئی سوال کرن دا ول نائسن دعا فطرت سوال تنہائیت کریں لگ دیاں دے سامنے کوئی سوال نہیں کریں دا مت سامنے اللہ خالی ولا چھوڑ میں وقت پڑیا 3 گھنٹے 40 منٹ کھڑی رہی ادادار بول کیا درنوان وڈ لگا رہے پڑیا کر اتنا کھڑایا لیں زہرا بٹھڑی ہو بابا جی بھی تشریف لایا ہے میں پہلے آنکھیں شام تک تسلسل جاری رہا بسم اللہ بابا جی بڑا چلا کئی جڑا کرسی تے بیٹھا نالا لے تو پوچھ دے کون ہے کیویں آئی اگر کوئی پتر ہوئے تے کئی پیو دے لگ دل وائیں تعارف کراوے تا مثالہ مل دیں بابا جی کدی نہیں سنیا کوئی دھی گئی ہوئے تے پیو نال تعارف کرا کہ وہ سوال کی تو یہ گل پہ روئے دی ہے پوچھ دے کون ہے بی بی ادھی شرم کرو جیدہ کلمہ پڑھ دے ہو میں ادھی دھی آئی کھڑی کیویں آئی سینہ دی حق لمن ادھے نبیان دی میراث علم ہوندہ ہے تو پیو دے علم دی وارث اے حدیث بیان کی تیس میں رکیا تاہاں میرا 12واں مولا میں معاف کریں بڑے بڑے صاحب علم بندے جان دل تے پردہ پہن کیوں جو حالات اجازت نہیں دینے میں وینچ پیغام پچامنا چانا دے زہرا مسئلے تو بول گئی تو سہائے کی تیئے تائید کنا چاچا ہائے بھی نہیں کی تیئے دا دکھ لگئے سیاہ وال سفید اس گواہ منگیں بی بی حسنین دے سراتے ہاتھ رکھیں آدھے عرب دی پنچایت بچیاں دی گواہی نہیں منیں دی بال ماں دی بولیاں بولیں کوئی بڑا گواہی دے وے دیئے یا علی تو نبیان دا ناصر ہے میں سچی ہوں سیدہ علی تیرا شوہر ہے کوئی بارو گواہ لایا دیئے چاچا سلیمان میں تھک پئی ہوں آدھے بڑھڑا تیرے پیو دا خاص نہ کرے کوئی اور گواہ دیئے ایمان تو ہبے لے دی گواہ جو روایت اچھ لفظ موجود ہے میں بیان نہیں کر سکتا دے گھر دی نوکرانی ہے کوئی اور گواہ ابانا لبابے دے حد دی لکھی ہوئی تحریر کھول سنل بائی اسکر بدائی 400 بندے کرسیاں تبائے کہ مہر محمد دی تسلی کی تھی ایک پڑھدا بینن پیدا کرسیاں تبائے کہ لوگ سند پڑھدے رہے جڑے دھیاں دے پیو یا بھیڑا دے بھرا بیٹھے ہو جائیں حد سند وے دی آئی سیدادی دا رخ ادائی پھر وے رہا سند اٹھے والائی ہے جتے پہلے بلے پڑھنی شروع کی دی آئی درجات بلندوں میں وکیل حق سیدہ علام ناصر ملتان آلے دے بابا لرگام شادی دا جلسہ 2011 2 دسمبر صبح 8 بجے دا ٹائمہ انہاں روایت پڑھی آئی مجلس لندے حصے دی موقع گئی آئی آنل کرسی اللہ سچے دا بیٹا ایک اچھے کا دبل دا بارو آیا جائے سلد کھاس لئی ہے پہلے سلد تھکے آئے وعد پھاڑی ہے خدا راضی ہوئے یار
سینے یا سر دلایا میں بابا جی 72 ٹکڑے سلنا دے ہوئے ڈھیر سارے علماء اس روایت متفق ہیں 72 دا مطلب کربلا تے شام دا آغاز خدا راضی ہوئے یار سیدہ ٹکڑے زمین تے آئے باندی باندی بطول بہ گئی میں ہکو وین کرنا حاضری ضروری آئی ڈھیر سارے امام حسین دے پڑھن والے ذاکر ممبر تے موجود ہیں او جوانوں پردے نائن حسین دے قتل دی مورہا آلیہ دی قید جیویں جو بیٹھی ہے بھرے دربار جھولی بنا کے میری سین پہلا ٹکڑا چاہے جنہ دے وین بلند ہوئے ٹکڑا چایا بطول رونیے وارث تو دکھا ہے علی روندہ نظر آئے دعا ٹکڑا چاہے بی بی وڈے پتر تو دکھا ہے مباہلے علی گوائل حسن روندہ نظر آیا چاچا دائیاں روندیاں کھڑیاں سلیمان روندہ کھڑا تریہ ٹکڑا چاون لگیے دکھا ہے 7 سال دا حسین جڑا مانال ٹکڑا اور جوانا تریہ ٹکڑا چاون لگا جھولی چھوڑ کے پتر نو حالال چلایا آدھی سکھ لے آغال ہو گیا آدھی آج سلد چڑی کل کربلا کتھوں اکبر دلار میں ترائے دہاڑے دس کے اپنی نوکری مکمل سمجھے سا جتنے میرے بزرگ بیٹھے بابا جی یکم ربیع الاول رسول خدا دا جنازہ ربیع الاول دے چانتے بندے مبارکہ دیتیاں سنی شیعہ ایک بید ملاد ایک دوے تے پھل سٹے جیے ربیع الاول اچھ ملاد ساجہ منایا لے جدہ مجلس ہوئے بطول دا غم ساجہ منایا کرو سنیہ دا بھی نبی شیعہ دا بھی نبی محمد دی دھی دی دکھا دا آخری ویڑ اس علاقے کہیں گھروں سربراہ دا جنازہ اٹھے بائی جلات بندے داد ہاڑے احترام کریں لیں وارسن چلے چھ آگ نہیں بالن دے دے تیرے روامن وستے جھوٹ بولا میں بارویں دا مجرم تریہ دیاڑا اپنے جھولیاں لے لو گھر بائی کے سمجھایا کرو کوئی نہیں ماری گئی ہے زہرا وفات نہیں شہادت سیدہ 7 ربیع الاول دے حسن بھائی انگلیت دے گر لو بطول دے عدد لوئے لاوہ دے دروازے تے شور ہوئے ذاکر تعداد ودھل مستند روایت 40 یا 70 بندہ وحید خراسانی ایران دا مجتہد دے جملے دروازے تے شور ہوئے علی درد ولن لگا ظاہرہ گول آئیے آدھیے یا علی جان دے اس دروازے تے میرا بابا روک ہوئے بلا ہوئی نہ سوچی آئی نہ آئی جو درمیان اچھ بطولا سے جتنے پہ کلوں دے ہو اور جوانوں اگر گھر دے اندروں پرددار بولے دشمن بھی والویل جو مرد بولن دی آواز نہیں آئی سیدو قدمت ہاتھ رکھ کے میں ایک جملہ تاجی دادی دی وکالت پڑھنا چاہنا بندہ خط چکرار کریں دارے ہمیں پردے چ پڑھنا چاہنا اگلا 15 بندیاں رل کے دروازے نو دھکا لایا ہے نصیر جاجی سید و گواہی دلی آیا کم تک پڑھتے رہے ہو تھوڑا جیا در کھلے آئے جائے سلد پاڑی آئی اور سلحران عجر رسالات آدھی آئی فضا جلدی آئی